السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جناب بڑے دوست فرمائش کر رہے ہیں، فوجی بھائی گلابی ماشاءاللہ بکرا لیا دیو، ماشاءاللہ جڑا وائٹ کلر دے وچ ہوندا ہے، تے اج جناب دوستاں دی فرمائش تے ماشاءاللہ گلابی بکرا لے آندا ہے، اور ماشاءاللہ کناں دے لاپر وی چیک کر، چنگے لمبے کن اور کھیرا پٹورا نے وائٹ آکھ دے وچ نے، اور جالر وی چیک کر سکدے نے، اور باریک پشم چوڑی چھاتی، کوئی ایسا پوائنٹ نہیں جڑا بھی رہا کام ہوئے، کنا دے لاپر چیک کرو، باجرا چنگے لمبے کن اور ویل بھی چیک کر سکتے ہیں، چنگی لمبی ویل، لکھ روپئے والی بریڈ ہے انشاءاللہ، فوجی گوٹ فارم تو تمہیں ہزار روپئے مل سی، اور ماشاءاللہ پٹھوڑا کوئی ایسا پوائنٹ نہیں جڑا یہ کام ہوئے، اگر اچھی خوراک دے سو تو 150-150 کے جی تھی کرے وزن کرنے والے ماشاءاللہ بکرے پہ، اور خوبصورت بالکل کنڈلی والے سنگ چپٹے جنوں سنگ، اور بھی اس تو بعد خوبصورتی اور حسن نہیں ہوتا بھی، جتنی بھی بندہ تعریف کرے نا بھی فائدہ نہیں ہوتا، چیز تھوڑی اکھاں دے سامنے تے لا بھی ٹور پھر کے دکھا رہے کہ کوئی لنگڑا لولا نہیں، صحت مند اور ماشاءاللہ ایکٹیو بھی نے، تے لکھ روپئے والی بریڈ ہے انشاءاللہ، فوجی گوٹ فارم تے تمہیں ہزار روپئے مل سی، تے جس بھی چاہیے جناب سکرین تے